الرحمن الرحیم السلام علیکم ویکھ رہے ہو تسی اپنا کرنانہ چینل تے میں تہاڈا میزبان حاجی ارفاض بھراواں واسطے روزانہ دی نویں ویڈیو لے کے آویدا انشاءاللہ امید کرنا کہ ویڈیو تہاڈے پسند آوندی ہے لائک بھی کر دیو شیئر بھی کر دیو سب تو پہلا اپنے چینل نو کرنا سبسکرائب تے بیل آئیکن دا بٹن ضرور دبانا تاکہ ساڈی نویں ویڈیو جیڑی ہے تہاڈے تک بآسانی پہنچ سکے ویڈیو اس طرح جیڑی بنان لگا ایک تی لگ کے آخر تک جتنے بھی یعنی کہ آخر دا تے تقریباً روز دا ایک دو بھرا ودا ویڈیو بنوان والا لیکن ایک شام تی لگ کے تے آخری ویڈیو جیڑی ہن بنا کے ہاں جیڑی ہن چلدی ہے پی اودے تک سارے بھراواں واسطے اے اطلاعی اعلان ہے ویڈیو بنان دا مقصد کی ہے مقصد ہے کہ شرافت دی ویڈیو چلی ہے بدھ والے دیہڑے آج جی شرافت کوٹ کھیون مال والے دی بھرا ہے کوئی عزیز ہے دوست ہے اسی تے ہی دوستی کہنا لیکن سارے بھراواں نوں آگاہ کرنا کہ اے نمبر اے اودا فیصل نام بندہ دسدا ہے ضلع گجرات دسدا ہے اپنا پنڈ نہیں دسدا انہیں کی کیتا ہے کہ حاجی شرافت دیاں مجھاں پانچ روک کے نا ڈیل کر کے پکی بیانہ شانہ زبانی یعنی کہ مطمئن کر کے کہ میں صبح پہنچا تھا صبح بھی پورا دن گزر گیا نہیں پہنچیا آج بھی انہیں پورا دن گزاریا ہے نہیں پہنچیا لیکن گل کرن دا مقصد ہے کہ دوجے بھرا بھی جڑے نا متاد ہو جاؤ کہ اس طرح جڑے بھرا نے نا وہ اسی طرح حاجی شرافت دی طرح تسی دھوکھا نہیں کھانا نمبر بندے دا نوٹ کر لینا ہے 0301-5156-361 اے نمبر ہے اس نمبر دی کال دا تسی خود مسئول ہو دے ہن وی تسی مسئول ہو لیکن میں پھر نمبر بول دینا 0301-5156-361 نمبر اے نمبر ہے اس بندے دا ڈسٹرکٹ گجرات دسدا ہے نہ اپنا فیصل دسدا ہے حالانکہ میری بھی گل راتی وہ ہوئی ہے جی بھائی ہو رہی جی سنتے ہیں پہ تو انہوں واسطے اعلان ہے کہ لہٰذا انج نہیں کری دا اینا نال دھوکھا نہ کریا کرو ہاں جڑا کوئی انہاں اے دھوکھا تہاڈے نال کردے نے تے انہاں نال جا کے انہاں دے پورا انہاں دے گھر پہنچو تے تہاڈا جے ایڈریس ہوندا فیصل صاحب تے اے وی تہاڈے گھر پہنچ سکدے ہے جڑے تہاڈے نال فراڈ اے کردے نے تسی انہاں دے گھر پہنچ جاؤ تے مہربانی اے کرنی ہے سارے بھراواں نے کہ اے نمبر جڑے وپاری سارے بھرا جڑی ٹیم پوری بنی ہے کرنانے چینل تے ویڈیو بنواندے ہو پے اے نمبر جڑا ہے نا اے اپنا غور نال ویکھ لینا یہ نمبر دی کال آوے تے باقی حاجی شرافت دی ویڈیو جڑی ہے نا وہ اسی پھر لنک سینڈ کرنے ہاں یوٹیوب دے اتنے نویں ویڈیو یعنی کہ ری سٹارٹ ہو جائے گی جنہ بھراواں نے جانور حاجی شرافت دا پسند آوے میں نہیں کہندا کہ خریدو پسند آوے تے او دے نال پھر او کال کر لینی ہے کیونکہ مغالتے وچ او بندیاں نوں جنیاں کالاں آئیاں نے وہ آخدا رہا مجھ مجھاں ویک گئیاں نے اس واسطے وہ مجھاں کھڑیاں رہی نے صرف ہے بھائی رانا دی وجہ تھی 0301-5156-361 نمبر دی وجہ تھی تے جناب سارے بھراواں نوں آگاہ بھی کیتا ہے لیکن حاجی شرافت دی ویڈیو دا اسی لنک پھر سینڈ کرن لگے ہاں او دے تے اگر مال پسند آوے تے اس نمبر تے پھر حاجی شرافت نال رابطہ کر لینا بڑی مہربانی سارے بھراواں دی بہت شکریہ چلو جی جتنے بھی تسی کیمرہ مین ہو وہ تہاڈی نعرے دی آواز آ جائے کیونکہ اپنا جڑا نا اسی سسٹم وہ جڑا بند نہیں کرنا پاکستان زندہ باد سلطان گرافکس کیا آپ کو ضرورت ہے ایک گرافک ڈیزائنر کی تو رکیے شاندار ڈیزائننگ کے لیے اب آپ کو کہیں اور جانے کی بالکل ضرورت نہیں خواہ آپ زندگی کے کسی شعبے سے بھی تعلق رکھتے ہو اب آپ گھر بیٹھے لوگو ڈیزائننگ بزنس کارڈ بروشرز فلائرز سوشل میڈیا ایڈز انویٹیشن کارڈ سرٹیفکیٹ ڈیزائننگ ہینڈ بلز لیٹر ہیڈ اور بینرز کی ڈیزائننگ کے لیے ہم سے رابطہ کر سکتے ہیں اس کے علاوہ آپ ہماری یہ ویڈیو ایڈیٹنگ سروسز کیبل ٹی وی کے کمرشل ویڈیو ایڈز بھی گھر بیٹھے آرڈر کر سکتے ہیں سلطان گرافکس رابطے کے لیے ابھی کال کریں 0315-077-5537